وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ صدق اللہ العظیم۔ تمام احباب آواز بلند درود شریف کریں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم. پہلی دفعہ تساں حضرات دی اس خوبصورت جامعہ مسجد مصطفیٰ اندر صلی اللہ علیہ وسلم حاضری کا شرف حاصل ہو رہا ہے۔ جتنے احباب تشریف فرما ہیں سب دعا فرماؤ اللہ پاک سب دی حاضری اپنے بارگاہ وچ قبول فرمائے۔ دعا فرماؤ اللہ رب العزت شرح صدر فرمائے، حق اور سچ کہنے کی توفیق عطا فرمائے، اور جو کچھ کیا جائے سنیا جائے اس پہ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ جنی گل تساں حضرات کو پسند آئے، سونی لگے، سنکھی لگے، اچھی لگے تو کی کہنا ہے؟ سبحان اللہ، تھوڑا جہا زور لگا دو، سبحان اللہ، بس اتنا کہ زور اور لا دیو۔ سبحان اللہ۔ دیکھو اسی جس دے ذکر نہیں بیٹھے ہیں انہوں محبوب کونین دا نواسا پہ، تے نواسا وہ ہے جڑا ہر ظلم دے اندر مسکراندا نظر آتا، وہ مسکراندے نظر آندے ہیں تے اسی انہاں دی محفل وچ انج بیٹھے ہاں جتنا سانوں زبردستی بٹھایا گیا ہے۔ تھوڑا جہا مسکراؤ تے سبحان اللہ سناؤ۔ حسین دا ذکر سن کے اج بھی ایمان نو تازگی ملتی ہے۔ وہ ہور لوگ نے جنہ دا دل جنہ دا ضمیر ذکر حسین تو بعد بھی مردہ رہے نا، میں یہ کہتا ہوں کہ رب انہاں دا حشر یزید نال کرے، ساڈا حشر رب حسین نال۔ جدوں بھی محفل سونے دی سجدی فلک تو قدسی پکار دے دے، او بخشے گئے نے جنہ زبانہ تے اج ترانہ حضور دا۔ میں تو حضرات دے سامنے قرآن مجید دی ایک آیت دا ایک چھوٹا جہا ٹکڑا تلاوت کیتا ہے، بس اسی دا ترجمہ تے مفہوم چند منٹ دے اندر میں انشاءاللہ عرض کر کے تے اجازت چاہواں گا۔ مکان بنان لگی ہے نا تے کہنے والا کہندا ہے یار انج دا بنائی جیو جیا فلاں نے بنایا ہے، جیو جیا فلاں نے بنایا ہے، مینوں او دا مکان بڑا پسند۔ کپڑا لین جائیے تے کہنے والا کہندا ہے انج دا لے کے آئی جیو جیا قاری عبدالرحمان صاحب نے اپنے واسطے منگوایا ہے، مینوں انہاں دا کپڑا بڑا پسند ہے۔ قاری صاحب کہندے ہیں جی رومال لین چلیں تے انج دا رومال لے کے آئیں جس طرح قاری محمد عثمان فاروقی صاحب قاری محمد وسیم صاحب نے خریدیا ہے، مینوں انہاں دا رومال بڑا پسند ہے، کپڑا بڑا پسند ہے، مینوں او جہا کپڑا چاہیدا ہے۔ اللہ فرماندے ہیں وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، جے ایمان لے کے آئی نا تے پھر انج دا لے کے آئی جیو جے او لوگ لے کے آئے نے۔ تینوں مولوی دا رومال پسند، تینوں مولوی دا کپڑا پسند، تینوں لوگاں دا مکان پسند ہے تے تو ڈیمانڈ کر دے مینوں مکان پسند، مینوں اہو جہا مکان چاہیدا ہے تے میں رب اعلان کردا مینوں حسین دا ایمان پسند ہے، مینوں اہو جہا ایمان چاہیدا ہے۔
معلوم ہویا کہ رب نو حسین دا ایمان بھی پسند ہے. پھر صرف ایمان نہیں، یاد رکھنا صرف ایمان نہیں، حسین دا وجود بھی خدا نو پسند ہے. تسی کہو گے قاری صاحب چشتی صاحب دلیل دیو، میں کہا پا دلیل دے دنے. قرآن کہندا ہے سونیا میں تیرے نیرے کوئی چیز نہیں آن دینی، کوئی چیز میں نیرے نہیں لگن دینی، سونی لگن دیاں گا. جدوں رب کہہ چھڑیا ہے کہ میں تیرے نیرے کوئی شے نہیں آن دینی، جیڑا رب اپنے محبوب دے نیرے کوئی شے نہیں آن دیندا، او رب اپنے محبوب دی چولی دے اندر حسین پھر کیویں آن دیندا؟ معلوم ہویا حسین بھی خدا نو پسند ہے، حسن بھی خدا نو پسند ہے، عائشہ بھی خدا نو پسند ہے، صدیق بھی خدا نو پسند ہے، عمر بھی خدا نو پسند ہے، عثمان بھی خدا نو پسند، اور علی مرتضیٰ بھی خدا نو پسند، طلحہ بھی خدا نو پسند، زبیر بھی خدا نو پسند. کائنات دا ذرہ ذرہ جیڑا رب نے اپنے محبوب نو عطا کر دیتا. قرآن کہندا ہے انا آتیناک الکوثر، اسا تینو عطا کرن والے. علامہ شبیر احمد عثمانی تفسیر عثمانی دے اندر لکھ دین کوثر دا معنی ہے خیر کثیر، دنیا جہان دیاں چنگیاں چنگیاں چیزاں کٹھیاں کر کے رب نے مصطفیٰ دی چولی وچ پا دتیاں. اے جے کائنات دا ذرہ ذرہ مصطفیٰ دا خدا نو پسند ہے، پھر مننا پائے گا. فیصل ولاز آلے اللہ تینو حیاتی عطا فرمائے، اگر رب نے سانو محبوب دا امتی بنایا ہے نا، اسی بھی خدا نو پسند ہاں. تھوڑے بیٹھے ہیں نا، پریشان نہیں ہونا. گوشت تھوڑا ہوئے سے ہی پجھے آیا ہوئے، اے نہ ہوئے کہ ٹینکی وچ گوشت سٹیا ہوئے تے نہ آلو لبن تے نہ بوٹیاں لبن. تھوڑے بیٹھے ہیں، اللہ کہندے میں تھوڑے تے زیادہ نہیں ویکھتا، میں دل ویکھتا. جے زیادہ ویکھنے ہوندے نا پھر بدر دے اندر زیادہ جت دے. میرے محبوب دعا کر کے کہندے نقشہ والیا اے جیرے 313 میں لے کے آ گیا نا، اللہم ان تہلک حاضح العصابت من اہل الاسلام لا توبت فی الارض. اگر چاہندہ ہے 1400 سال تو بعد فیصل ولاز اس مصطفیٰ مسجد دے اندر تیرا تے تیرے یار دا ذکر ہوئے، پھر اے جیرے 313 ستے پہنے انہاں نو بچالا، بچانا تیرا کم ہوئے گا. پھر دنیا جہان تے اسلام دا پھریرا لہرانا یا صدیق دا کم ہوئے گا یا میرے حسین دا کم ہوئے گا. معلوم ہویا پسند سی تے دعا منگی نا، یقین نہ تے ایمانداری نہ جواب دینا. شاگرد بے فیض ہوئے، نالائق ہوئے، نافرمان ہوئے، استاد دا بدتمیزی کرن والا ہوئے تے استاد بد دعا دے گا یا دعا دے گا؟ بولو یار. ایمان والا ہوئے، یقین والا ہوئے، احترام والا ہوئے، صبر والا ہوئے، عزت کرن والا ہوئے، پیار کرن والا ہوئے، ایماندار ہوئے، امانت دار ہوئے، پھر استاد دے منہ چوں دعاواں نکل دیاں نے، پھر کہہ لیندے نا طالب علم نو جملہ تینوں اپنی ایمانداری مبارک، مینوں اپنی ایمانداری مبارک، تینوں تیریاں نمازاں تے ناز، مینوں میریاں نمازاں تے ناز، تینوں تیرے سجدیاں تے ناز، مینوں میرے سجدیاں تے ناز. میں اپنی نماز تے مان کراں، میں اپنے سجدیاں تے ناز کراں، پھر میں اس حسین نو سلام کیوں نہ کراں جدی نماز تے سجدہ بھی ناز کردا ہے، جدی نماز تے قیام بھی ناز کرتا. اللہ فرماندے دنیا مثالاں دیندی ہے کہ جے مکان بنانا ہے تے فلاں ورگا ہوئے، کپڑا لے آنا ہے تے فلاں ورگا ہوئے. اللہ فرماندے میں نہیں چاہتا یار میرے ہون تے مثالاں دنیا دیاں ہوں. قیامت دی صبح تک میں قرآن
مصطفیٰ دے یاراں نو مثال بنا دیتا. اگر کوئی اٹھ کے کہے فیصل ولاز والے طالب علم دا جملہ ضائع نہ کرنا، کوئی پتہ نہیں، میں اپنی ہر تقریر ہر گفتگو زندگی دی آخری تقریر سمجھ کے کردا. کوئی پتہ نہیں کس مقام تے زندگی دی شام ہو جائے، کوئی پتہ نہیں کتنے بلاوا ہو جائے، لیکن انشاءاللہ باوضو ممبر رسول تے بیٹھ کے ذمہ داری دے نال میں اپنے ایک ایک لفظ دا خود ذمہ دار ہاں. میں فخر دے نال کل نو میدان محشر دے اندر ایک شکل لے کے مصطفیٰ دے سامنے جاواں گا. مینوں فخر ہوئے گا کہ میں جتنی دیر بھی سبق سنایا ہے یا صدیق دا تذکرہ کیتا ہے یا اہل بیت دا تذکرہ کیتا ہے یا ختم نبوت دا پھریرا لہرایا ہے یا خدا دی توحید دا پھریرا لہرایا. مینوں مان ہے ہن میری اکھ بند ہو جائے، کوئی شرمندگی نہیں، کوئی اٹھ کے نہیں کہے گا کہ صاحب تسی غلط عقیدہ دے کے گئے. میں صرف ایک گل کردا ہوں، جدیاں مثالاں خدا دے وے اسی کون ہوں دیاں لوکاں دیاں مثالاں دے والے. اچھا یا اللہ تو جی مثال دے رہے ہیں، فیصل ولاز والے پوچھ دے نو کون نے، کون نے کنہاں دیاں مثالاں دے رہے. تو مینوں لگتا ہے رب کہندا ہوئے گا تے فیصل ولاز والے نو کہ ہن ذوقی جملہ دین لگا تے جے مثالاں والے تکنے نے نا ایک مصطفیٰ دی گود وچ چمکدا نظر آئے گا تے ایک مصطفیٰ دے دروازے تے چمکدا نظر آئے گا. جیڑا دروازے تے آیا ہے اونوں منگیا ہے، بولنا میرے نال، اونوں منگیا ہے تے جیڑا چولی وچ آیا ہے اور رب دتا ہے. تو میں فضل آ کے کیا یا رسول اللہ مبارک ہوئے رب نے تہاڈی بیٹی فاطمہ نو ایک ہور بیٹا دیتا ہے. اچھا اگر میں فضل آ کے کہہ دنیا حضرت فاطمہ دے بیٹا ہویا تے گل تے مک گئی سی نا. لمبا تے تفصیل نال جملہ رب نے تہاڈی بیٹی فاطمہ نو ایک ہور پتر دیتا ہے. اللہ کہندا ہے میں فیصل ولاز والیاں دا عقیدہ بنانا چاہتا ہے، بیٹی نبی دی ہوئے، بیوی علی دی ہوئے، پتر دین والا کون ہے؟ بولو بلند آواز میں، کون ہے پتر دین والا؟ قرآن کہندا یا بولی من یشاء اناسا و یا بولی من یشاء الذکور. اگے قرآن کہندا ہے میرا ذوقی جملہ طالب علم دا ذوقی جملہ سنی. اللہ فرماندے نے مینوں انہاں فیصل ولاز والیاں دے مزاج دا پتہ ہے. اے اوکے سویٹ تے جاندے، اے دلی بیکری تے جاندے، اے حمید سویٹ تے جاندے تے اوتھے جا کے کہندے حاجی صاحب اے لو 1000 روپیہ پکڑو تے کلو مٹھائی مکس کر دیو، کلو مٹھائی مکس کر دیو. کچھ جا کے کہندن کلے گلاب جامن چاہیدن، کچھ جا کے کہندن صرف رس گلے چاہیدن. تے کچھ ایسے مزاج والے بھی نے میرے بندے جیرے تیرے دلی سویٹ تے جا کے کہندن حاجی صاحب اے ذرا کلو مٹھائی مکس کر دیو، گلاب جامن بھی پا دیو، اے رس گلے بھی پا دیو. میں کیا ربا سمجھانا کی چاہتا ہے؟ آواز آندی ہے میں قرآن چلان کر دیتا او یزوجہم ذکران اناسا. میں جنوں چاہواں کلے پتر دیواں، میں جنوں چاہواں کلیاں بیٹیاں عطا کر دیواں. او یزوجہم ذکران اناسا. میں جنوں چاہواں رلوے دے دیاں، پتر بھی دے دینا تے تیاں بھی دے دینا. یہ میری مرضی ہے. آئینہ حسین محبوب دے ہتھاں تے آ گیا حسین عظمتاں والا، آ گیا حسین مقام والا، آ گیا حسین مرتبے والا. اے او حسین مصطفیٰ دی گود دے اندر آیا ہے جدے واسطے رب چورے بھی آسمان تو کلدا ہے تے کھانا بھی آسمان تو آندا. عید دا دن گلیاں دے اندر حضرت امام حسین بچپن تے دیکھتے ہیں کہ سارے بچے سونے سونے کپڑے پا کے پھرتے ہیں. آگے اپنی والدہ ماجدہ حضرت فاطمہ نو کہنے لگے اماں جی سارے بچے سونے سونے کپڑے پا کے پھرتے ہیں، آ سرداراں دے بچے بھی فلانیاں دے بچے بھی، ساڈے کپڑے کدوں آنے؟ سبحان اللہ کہہ دے. تے سیدہ بڑیاں پریشان ہوئی، ایک منٹ لی انہاں سوچے تے پھر کہنے لگیاں پترو ہلے ٹاڈا درزی نہیں آیا.
کی کیا بولنا بولنا ذرا کی کیا ہلے ٹاڈا درزی بولو بولو ہلے ٹاڈا درزی کسی مرضی عالم کو پوچھ کے دس دینا کہ حضرت فاطمہ نے کسی درزی نو کپڑے دیتے سن پھر یہ کیوں کیا ہے کہ ٹاڈا درزی نہیں آیا کہنے لگے ٹاڈا درزی نہیں آیا یہ گل کہیں نا تے آپ مصلا بچھا دیا ہاتھ جوڑ کے کہنے لگی عرشاں والے ہن عزتاں رکھ لئی ہن شرما رکھ لئی پتراں دیاں نظراں وچ حیا رکھ لئی مینوں پتہ ہے تے تینوں بھی پتہ ہے میرے کول اتنا نہیں کہ میں اپنے پتراں نو نویں کپڑے سلا کے دے سکاں پر عرشاں والیا مینوں قسم ہے تیری ربوبیت دی اج ذرا عزتاں رکھ لئی میں کہہ بیٹھیاں تہاڈا درزی نہیں آیا میں کہہ بیٹھیاں لے کپڑے لے کے نہیں آیا ہلے دعا منگدے پے سن اتنے نو دروازے تے دستک ہو گئی امام حسن تے امام حسین بچپنے دوڑ کے دروازے ول جاندے دروازہ کھولیا تے کی ویکھدے نے قداور شخصیت سفید لباس دے اندر حسن تے حسین نو ویکھ کے کہندے اوے پترو جا کے اپنی والدہ نو کہہ دیو تہاڈا درزی آ گیا جے جا کے اپنی والدہ نو کہہ دیو ٹاڈا درزی آ گیا جے دو تھالاں دے اندر ایک تھال دے اندر حسین دا جوڑا ایک تھال دے اندر حسن دا جوڑا امام حسین بڑی خوشی دے نال سینے نال لا کے امی فاطمہ نو کہندے اماں جی درزی آ گیا جے جوڑا لے کے آ گیا جے ہائے میں سلام کراں فاطمہ تیرے ایمان نو میری فاطمہ میری عزتاں تے عظمتاں والی فاطمہ نے پتراں تو جوڑے نہیں پکڑے فوراً سجدے چ سر رکھیا تے رو کے کہندی عرشاں والیا میں کیویں تیرا شکر ادا کراں اج عزتاں رکھ لیاں چہرے تے ہاتھ پھیریا پتراں نو تیار کر کے تے عیدگاہ بھیجیا علماء لکھدے نیند پڑھ کے جس ویلے حسنین کریمین اپنے نانا جان دیاں انگلیاں پکڑ کے جس ویلے سیدہ دے دروازے تے آئے نے نا تے درو دیوار گونج کے حضرت آمنہ دے در یتیم دا استقبال کر دے نظر آندے ہر کوئی اپنے انداز وچ بولدا جے ہر کوئی اپنے انداز وچ شان سناندا جے جدوں سارے دیاں شاناں سنیاں نا پھر قاعدے دے حروف تہجی بھی طرف اٹھے کہنے لگے جے سارے حصہ پا سکدے پھر اسی کیوں نہیں حصہ پا سکدے اسی بھی تے فیصل میلاد والےاں نو دس سکدے ہیں کون آیا ہے الف کہنے لگا اللہ والا آ گیا با بولی برکت والا آ گیا تا بولی تاجدار مدینہ آ گیا سا بولی سربت والا آ گیا جیم بولی جمال والا آ گیا ہا بولی حسنین دا نانا آ گیا خا بولی خاتم النبیین آ گیا دال بولی درد مند آ گیا زال بولی ذریان و کلمہ پران والا آ گیا را بولی رحمت للعالمین آ گیا زا بولی زمانے دا امام آ گیا سین بولی ساقی کوثر آ گیا شین بولی شاف معشر آ گیا سعاد بولی صاحب قرآن آ گیا سعاد بولی ضعیفاں دا اثر آ گیا توہا بولی تاہا دی شان والا آ گیا زعا بولی ظلم مٹان والا آ گیا عین بولی عرشاں تے جان والا آ گیا غین بولی غم مٹان والا آ گیا فقاف بولی کملی والا آ گیا موٹا کاف کہہ لگا کمر دی شان والا آ گیا چھوٹا کاف کہندا ہے کملی والا آ گیا لام کہنے لگی لا الہ الا اللہ دا پھریرا لہران والا آ گیا میم کہنے لگی مکین گنبد خضر آ گیا نون بولی نورانی چہرے والا آ گیا وہ کہنے لگی وجہ کائنات آ گیا ہا بولی ہادی برحق آ گیا یا بولی یسرب نو مدینہ بنان والا آ گیا ہاتھ پکڑے ہوئے امام حسن تے امام حسین نے نانا جان دے تے سیدہ دے دروازے تے آئے نے تے اس دروازے تے آئے نے جتھے آ کے فرشتے بھی اجازت منگ دیں اس دروازے تے آئے نے اس فاطمہ دے دروازے تے آئے نے جب فاطمہ نظر آئے نا کہ آ رہی ہے تے محبوب اٹھ کے کھڑے ہو جاندے
اس فاطمہ دے دروازے تے آئے نا تے جس ویلے اندر آئے نا سیدہ فاطمہ نے سارا واقعہ اپنے والد محترم نو سنایا تے حضور مسکرا پے ہائے سونیا میں تیری مسکراہٹ نو سلام کرا تو مسکراوے تے فاطمہ مسکراوے تو مسکراوے تے صدیق مسکراوے تو مسکراوے تے عمر مسکراوے تو مسکراوے عثمان مسکراوے تو مسکراوے تے علی مسکراوے تو مسکراوے تے سیدہ دی سوئی لب جائے. حضور مسکرائے کہنے لگے فاطمہ اج میں دساں گا وہ درزی کون سی. ایک کوئرا سی درزی جڑا آ گیا فاطمہ وہ دنیا دا درزی نہیں سی اور رب دا فرشتہ سی جڑا تیرے پتراں دا درزی بن کے آ گیا. پھر میرا تصور میں انج کواں تے غلط نہیں ہوئے گا واہ حسین اسا تینوں عالی شان ویکھیا واہ حسین اسا تینوں عالی شان ویکھیا واہ حسین اسا تینوں عالی شان ویکھیا راضی کیتا جس رب رحمان نو لے کے اپنے تو سارے خاندان نو اے ہوندا قربان ویکھیا. حضور بھی مسکرا رہے حسین بھی مسکرا رہے. اللہ فرماندے نے ایویں مثالاں نہیں میں دتیاں کہ ایمان لے آنا تے او جہا لے کے آؤ. انہاں ورگا ایمان حسین دا ایمان بھی پسند ہے حسین دا رکوع بھی پسند ہے حسین دا سجدہ بھی پسند ہے حسین دا کلمہ بھی پسند ہے حسین دی بیعت بھی پسند ہے. او بھی پسند ہے جڑی ابو بکر دے ہاتھ تے کیتی ہے سبحان اللہ کہہ دے جڑی عمر دے ہاتھ تے کیتی وہ بھی پسند ہے جڑی علی دے ہاتھ تے کیتی وہ بھی پسند عثمان دے ہاتھ تے کیتی تھی وہ بھی پسند. اچھا بھئی یزید دے ہاتھ تے نہیں نہ کیتی بولو بولو میں پسند نہیں سی نہیں منیا امام یزید نو نہیں منیا اسی بھی نہیں مانتے کیوں کہنے لگے جی تسی نہیں مانتے میں کہ حسین نے نہیں منیا کہ تسی کنوں مانتے ہو میں کہ صدیق نو منتا. کیوں کہ صدیق امام نظر آندا ہے حسین مقتدی نظر آندا ہے عمر امام نظر آندا ہے حسین مقتدی نظر آندا ہے عثمان امام ہے حسین مقتدی ہے. تے جنہاں نال حسین دی صلح ہے ساڈی صلح ہے جنہاں نال لڑائی ہے ساڈی لڑائی ہے. اے تے ایویں ہڈیاں چک چک کے کہندے جی یزید نو کچھ نہ کیا کرو صحابی دی توہین ہے یزید نو کچھ نہ کیا کرو صحابی دا پتر ہے صحابی دا پتر ہے زد پیندی ہے صدیق حسین یزید نو کچھ نہ کیا کرو صحابی دا پتر ہے زد پیندی ہے. میں کہ اچھا زد پیندی ہے کہندے ہاں جی. میں کہ جڑا قرآن کہندا پیا ہے ان ابنی من اہلک انہ لیس من اہلک جس ویلے طوفان آیا نا تے نوح علیہ السلام دا بیٹا غرق ہون لگا تے حضرت نوح ویکھدے پین تے آسمان آخر باپ سن نا تے آسمان وال دیکھ کے کیا ہے ان ابنی من اہلک یا اللہ میرا پتر آواز ہے انہو لیس من اہلک انہو عمل غیر صالح اے نو اے دے عمال چنگے نہیں اے تیرے پتراں چوں نہیں. اج تک دنیا نوح علیہ السلام دے پتر نو فاسق تے فاجر تے کافر کہندی نظر آ رہی ہے. اوے جے نبی دے بیٹے نو کافر تے فاسق کہن دے نال نبی تے زد نہیں پیندی تے صحابی دے پتر نو ظالم کہن نال صحابی تے زد نہیں پیندی. ساڈا ایمان تے عقیدہ ہے حسین کل بھی حق تے سی حسین اج بھی دو اللہ فرماندے نے یار تے بے شمار نے یار بے شمار نے لیکن دونوں نو میرے محبوب نو چنیا گیا سبحان اللہ تے دونوں نو اج میں چنیا ہے. ایک در تے آیا ایک گھر آیا ایک در تے آیا ایک گھر آیا ہے. جیڑا در تے آیا ہے او دے خواب وچ اذان آئی ہے جیڑا در تے آیا ہے او دے خواب وچ اذان آئی ہے جیڑا گھر آیا ہے اونوں محبوب نے او دی اذان سنائی ہے. تے جس ویلے اذان سنائی نا حضرت عمر نے کہ یا رسول اللہ رات میں اعلان میں الفاظ سنے حضور نے فرمایا اچھا اے بلال نو یاد کرو. میں سمجھ گیا کہ حضور نے فرمایا بلال نو یاد کرو ایدی آواز اچھی ہے ایدی آواز میں تصورات گیا سنو تانوں کتا پتہ ہے بلال دی آواز اچھی ہے. حضور مینوں کہندے لگدا حضور نے کہا چشتیہ تینوں نہیں پتا کافر ماردے رہندے سن
ਇਹਦੀ ਆਵਾਜ਼ ਹੌਲੀ ਨਹੀਂ ਸੀ ਹੁੰਦੀ। ਕਾਫਰ ਮਾਰਦੇ ਰਹਿੰਦੇ ਸਨ, ਇਹਦੀ ਆਵਾਜ਼ ਹੌਲੀ ਨਹੀਂ ਸੀ ਹੁੰਦੀ, ਇਹ ਉਦੋਂ ਵੀ ਉੱਚੀ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿੰਦਾ ਸੀ। ਮੈਂ ਫਿਰ ਸਿੱਦੀਕ ਨੂੰ ਭੇਜਿਆ, ਜਾਣਾ ਸਿੱਦੀਕ ਜ਼ਰਾ ਜਾ ਕੇ ਮੇਰੇ ਬਿਲਾਲ ਨੂੰ ਕਹਿ ਕੋਈ ਨਹੀਂ ਹਲਕਾ ਹੱਥ ਰੱਖ, ਹੌਲੀ ਪੜ੍ਹ ਲਿਆ ਕਰ, ਹੌਲੀ ਪੜ੍ਹ ਲਿਆ ਕਰ, ਹੌਲੀ ਪੜ੍ਹ ਲਿਆ ਕਰ। ਕਾਫਰ ਤਸ਼ੱਦਦ ਕਰਦੇ ਤੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਤੋਂ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਜ਼ਰਾ ਹਲਕਾ ਹੌਲਾ ਹੱਥ ਰੱਖ। ਮੈਂ ਰੱਬ ਨੂੰ ਕਹਿ ਦਿਆਂਗਾ ਕਲਮਾ ਆਸਤਾ ਪੜ੍ਹ ਲਿਆ ਕਰ। ਜਿਸ ਵੇਲੇ ਕਹਿਣਾ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ हजरत बिलाल नूं वेखिया, जिसम चोर चोर, लबां चो खून, अखियां चो खून, कान जख्मी, सीना जख्मी, जल चुकिया जिसम, गरम रेत लिटाया गया। सिद्दीक नूं आंदियां वेखिया, बिलाल ने सिद्दीक दियां अखियां भर लईयां, चेहरा ही बदलिया होया है, चेहरा ही बदलिया होया है सफीर मुस्तफा दा। बिलाल ने सिद्दीक नूं दूर ही समझ लिया, अज सिद्दीक दी जुबान ते सिद्दीक दा पैगाम नहीं, मुस्तफा दा पैगाम है। आए ना अबू बकर कहने लगे बिलाल कान कर जा, पैगाम लेके आया। जी फरमाओ। हुजूर ने क्या है कलमा आस्ता पढ़ लिया कर, मैं इजाजत दिना। आहा सुभान अल्लाह, क्या मैं इजाजत दिना, कलमा आस्ता पढ़ लिया कर। बिलाल मुस्कुराया, बिलाल अंगारिया ते मुस्कुरा रहा है ते आपां कलीना ते चोपां। सुभान अल्लाह कह दो। बिलाल मुस्कुराए तो उठ के बह गए, कह लगे सिद्दीक महबूब का पैगाम ले आए, हुण जरा खादम का पैगाम ले। की पैगाम? जाना सिद्दीक जाके मेरे महबूब नूं कह दे सोनिया ए यारियां इन्नियां कच्चियां नहीं ਜਿਹੜੀਆਂ ਕਾਫਰਾਂ ਦੇ ਤਸ਼ੱਦਦ ਦੇ ਨਾਲ ਟੁੱਟ ਜਾਣ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਮੇਰੇ महबूब ने ਕਿਹਾ ਨਾ ਸਿੱਦੀਕ ਜਾਨ ਜ਼ਰਾ ਜਿਸ ਵੇਲੇ ਬਿਲਾਲ ਤੇ ਜ਼ੁਲਮ ਹੁੰਦਾ ਹੈ ਮੈਨੂੰ ਤਰਸ ਆਉਂਦਾ ਹੈ, ਮੈਨੂੰ ਤਰਸ ਆਉਂਦਾ ਹੈ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਤੈਨੂੰ ਤਰਸ ਆਉਂਦਾ ਹੈ, ਮੈਨੂੰ ਵੇਖ ਕੇ ਮਜ਼ਾ ਆਉਂਦਾ, ਤੈਨੂੰ ਤਰਸ ਆਉਂਦਾ ਹੈ, ਮੈਨੂੰ ਮਜ਼ਾ ਆਉਂਦਾ ਹੈ। ਰੱਬਾ ਤੈਨੂੰ ਕਿਉਂ ਮਜ਼ਾ ਆਉਂਦਾ ਹੈ? ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਮੈਨੂੰ ਤਾਂ ਮਜ਼ਾ ਆਉਂਦਾ ਹੈ ਇਮਤਹਾਨ ਅੱਲਾਹੁ ਕੁਲੂਬਹੁਮ ਲਿਤਕਵਾ, मैं तैयार करके भेजे ने, मैनू मजा आता है कि मैं सही भेजे ने। अल्लाह फरमांदा ने दुनिया इन्हां दी मिसालां देगी। अजान देते अजान आई उमर वालों पहुंची हुसैन तक, आई उमर वालों पहुंची हुसैन तक। हुण अगर इजाजत होवे ते अकीदे दी एक गल कर जावां, अकीदे दी एक गल कर जावां, नुकता दे के जावांगा बगैर चीनी तो। सुभान अल्लाह कह दो, नुकता दे के जावांगा बगैर चीनी तो, क्योंकि चीनी महंगी हो रही है। बगैर चीनी तो नुकता दे के जावांगा। हुसैन ने उठाया ना, अजान सुनाई है मेरे महबूब ने, सारी जिंदगी अजान नहीं देते पर हुसैन दे कान च दे रहे। मैं तसव्वुरात किया या रसूल अल्लाह अज अली नूं कह दिओ ना हुसैन दे कान च अजान दे दे। मैनूं इंज लगदा है महबूब क्या होएगा, नहीं चिश्तिया नहीं, मैं अज हुसैन दे कान च आप अजान दे के हुसैन दा अकीदा बनाना चाहता। हुसैन असल अजान होए जिस अजान च तेरे नाने दा नाम आंदा है, तेरे वालिद दा नहीं आंदा। बस सुभान अल्लाह कह दो। हुसैन आ गया नबी दे हत्थां ते, एक घर आया है और दर ते आया है। इन्हें भी जो मंगया रब ने अता कीता, उन्हें भी जो मंगया रब ने। सराना बनाया है, इट्टां कट्ठियां कीतियां, पत्थर कट्ठे कीते ते इंज लेट गए ते निगाह पई चंद ते चंद नूं कहण लगे चन्ना तू भी कमाल करता है, पहले बरीक सी, फिर तेरे ते लड़कपन आया, फिर जवानी आई, हुण तेरा भी टाइम खत्म होने वाला हो गया है। तो जिस वेले चन्न वाले गल्लां कीतियां ना खलीफतुल मुस्लिमीन ने, तो उन्होंने फिर अपनी उम्र याद आ गई। कहने लगे एक वेला सी तू भी जवान सी, फिर तेरे ते शबाब आया, हुण तू बुढ़ापे च आ गया, हुण तू टुरदा टुरदा थक जाता है। तो ख्याल आया तो क्यों ना उस रब तो मंगीए, क्यों ना उस रब तो मंगीए जिदे तो मैनू मेरे मुस्तफा मंगया सी। ते दुआ मंगते कहते अल्लाहुम्मा इन्नी असअलुका शहादतन फी सबीलिक
ووفاتن فی بلد رسولک عرشاں والیا تیرے تو تیرے محبوب نے دعا کر دیا کیا سی اللہم اعز الاسلام عرشاں والیا اسلام دی عزت واسطے دونا چوں ایک دونا چوں ایک دونا چوں دو نہیں دونا چوں ایک لیکن عرشاں والیا میں چونکہ اپنے محبوب دا نوکرا میں اے نہیں کہنا دونا چوں ایک میں کہنا ہے میں دو منگدا پیا مینوں دونا ہی چاہیے اللہم انی اسألک شہادتن فی سبیلک ایک ووفاتن فی بلد رسولک یا اللہ میری پہلی دعا مینوں شہادت چاہیے میری دوسری دعا مینوں مدینے شہر چاہیے مینوں نہ کہیں کہ فلاں جنگ ٹر جا فلاں محاذ ٹر جا فلاں مقام تے چلا جا فلاں لڑائی دے اندر چلا جا تے شہادت مل جائے گی عمر نے شہادت لین لئی نہیں جانا اج ذرا شہادت نو کہہ دے عمر نو تلاش کر دی مدینے آ جائے آواز آندی ہے عمر پہ پریشان نہ ہوئی پھر شہادت آئے گی مدینے شہر دے اندر آئے گی شہادت آئے گی مسجد نبوی آئے گی شہادت آئے گی محراب مصطفیٰ آئے گی شہادت آئے گی مصلی مصطفیٰ آئے گی شہادت آئے گی اس جنت دے وچ آئے گی جس جنت نو میرے محبوب فرمائے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ کوئی کربلا دا شہید کوئی بدر دا شہید کوئی احد دا شہید کوئی حنین دا شہید کسی دی شہادت دی گواہی کربلا دے گا کسی دی شہادت دی گواہی بدر دے گا کسی دی شہادت دی گواہی قرآن دے گا عمر تیری عظمت نو سلام کرا تیری شہادت دی گواہی جنت دے گی جنت شہید ہو رہا ہے سبحان اللہ اللہم انی اسألک شہادتن فی سبیلک ووفاتن فی بلد رسولک یا اللہ میں نو دو چاہی دیان تے دونوں ہی قبول کرنی آنے میں نو ایک نہیں چاہی دی میں نو شہادت بھی چاہی دیئے مدینہ شہر دی بھی چاہی دیئے یا ایو یا قیوم دی رحمتی کا استغیث سر علماء لکھ دین فجر دا ویلائے صفان لگ گئیاں صفان جڑ گئیاں صف دے ایک سائڈ تے حسن چمک دا پیائے دوسرے پاسے حسین کھڑا دے امام جرائے خلیفہ دوم دماد مرتضی خلیفۃ المسلمین سسر مصطفیٰ اور مراد مصطفیٰ مراد رسول جناب عمر بن الخطاب آگے مصلی مصطفیٰ تے صفا درست فرمائیانا صفا درست کرن تباد جس ویلے قبلہ رکھائنا اللہ اکبر کیانا اللہ اکبر ان عمر نو بھی نہیں پتا پچھے دشمن موجود حسن نو نہیں پتا دشمن موجود حسین نو نہیں پتا دشمن موجود علی نو نہیں پتا دشمن موجود طلحہ نو نہیں پتا دشمن موجود سعد نو نہیں پتا دشمن موجود سارے کیتا اللہ اکبر اور اللہ اکبر کہہ کے ہاتھ بن لے عمر کی رات شروع کی تھی بے ایمان نے چادر ہٹائیے تے زہر دے اندر بھجیا ہویا خنجر کڈیا 6 وار عمر دے وجود تے کیتے ایک وار عمر دی ناف تے ہویا عمر چکرا کے مصلی مصطفیٰ تے اس جگہ تے ڈگے نے جس جگہ تے آمنہ دا در یتیم قدم رکھ کے کھڑے ہوندے سب اللہ گرے افراتفری مچ گئی کوہرام مچ گیا لیکن سلام کرا عمر تیری ضرورت نو بس میں ختم کرا لگا سلام کرا عمر تیرے مقام نو عبد الرحمن ابن عوف دا بازو پکڑے مسلح دے آگ میں تصورات سے گیا امیر المومنین 5 منٹ نماز لیٹ ہو بھی جائے گی تے نماز دا کوئی مسئلہ نہیں ہے تاڑی جان دا مسئلہ ہے میں نے جلائے دا عمر کیا ہوئے گا یہی تے سبق میں محبوب تو سکھیا ہے جان جان دیئے جائے نماز نہ جائے جان جان دیئے جائے نماز نہ جائے ویکھنا پہ ذرا مسجد نبوی فجر دی نماز عمر قیام دے اندر حملہ ہو گیا عمر قیام دا شہید حسین اثر دا ویلا نماز دے اندر سر سجدے دے اندر حملہ ہو گیا پھر کہنا نہ میں نو روکینا طالب علم دا جملہ ضائع نہ کری عمر قیام دا شہید
حسین سجدے دا شہید عمر دا قیام بھی خدا واسطے حسین دا سجدہ بھی خدا واسطے عمر نے نماز دی ابتدا کی تھی حسین نے نماز دی انتہا کی تھی حسین سجدے دا شہید پہ طالب علم دا جملہ ضائع نہ کری طالب علم دا جملہ اپنے دلان دے نقش کر کے لے جا طالب علم دا جملہ جو دلان چ بسا کے لے جا کل نو کوئی پوچھے نہ کی بیان ہویا تے کہیں یہ سمجھ پڑے کہ طالب علم آیا سی عقیدہ دے گیا او بھی نمازی اے بھی نمازی او بھی کاڑیے قرآن اے بھی کاڑیے قرآن او بھی صحابی رسول اے بھی صحابی رسول او مراد مصطفیٰ اے مرید مصطفیٰ او سسر مصطفیٰ اے نواز مصطفیٰ انہوں منگیا گیا اے پیجیا گیا او بھی عظمتاں والا یا حیو یا قیوم برحمت کا استغیث او بھی عظمتاں والا اے بھی عظمتاں والا او بھی شہادت دا طلبگار اے بھی شہادت دا طلبگار اوش انہوں شہادت لبدی پہیے اے شہادت نو لبدہ پیائے او بھی نماز دے اندر اے بھی نماز دے اندر پھر طالب علم نو کہلیں دینا مزاج و رب دی نماز ویچے نہ سوز ویچے نہ ساز ویچے حسین دسیا رضا خدا دی نہ ناز ویچ نہ نیاز ویچے سلام پھیرن تو بعد ناصر نماز ہر ایک دی ہندی پوری حسین سجدے چ سر کٹایا ہے حسین اج بھی نماز ویچے او بھی نماز اے بھی بولو اے بھی نماز میں حسین نہیں میں سننی الحمدللہ کہہ دو نہیں میں سبحان اللہ انہوں حسین نہیں آلی چاہی دی ہے ڈاکٹرہ نے رکھیا ہوندہ ہے تھرمامیٹر تے میں رکھی ہوئی ایک روبائی چیک کرنے لگا او بخار چیک کر دینے تے میں عشق حسین چیک کرتا سبحان اللہ کہہ دو ہندیاں نے پھلنا دیا کئی قسمہ کئی کلر تے کئی ڈیزائن کئی تک تک پھلاں دی رنگت نو ہو جان دے پھلاں دے فین دو پھل دنیا وچ انج دے نے جیرے نبی دے دل دا چینے او ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین اگدے نے کوئی رخ زمین وچوں کوئی امب ہوندا ہے کوئی بکین ہوندا ہے کوئی بندہ زمانے دے آر ہوندا ہے کوئی زمانے دے نسب لین ہوندا ہے کوئی دکھ ہوندا ہے سر تو پیراں تائیں کوئی سر تو پیراں تائیں چین ہوندا ہے جیرا تخت بچائے او یزید ہوندا ہے جیرا دین بچائے او حسین ہوندا ہے اور نو منگیا اے آیا ہے او بھی شان والا تے اے بھی بولو بولو اے بھی آئے نا عبداللہ ابن عمر ابا جی حسین نے تے کسی جنگ چ شرکت نہیں کی تھی کسی محاذ چ شرکت نہیں کی تھی مینو 500 دے رہے ہو انہوں 1000 دے رہے ہو مینو 500 دے رہے ہو انہوں 1000 دے رہے ہو عمر جلال چاہے کہنے لگے اچھا عمر دا پتر ہو گئے تے علی دے پترہ دا مقابلہ نوکر دے پتر ہو گئے تے شہنشاہ دے پتر دا مقابلہ اس دے نواسے دا مقابلہ برابر لینا ہی نا حسین دے برابر وظیفہ لینا ہے کہ ہاں جی پھر جا پھر حسین دے نانے ورگا نانا لے کے آ جا پھر حسین دی اماں ورگی امی لے کے آ جن نے کہا سی علی میرا جنازہ رات دے اندھیرے چ جائے میں نہیں چاہتی فاطمہ دے وجود دے نظر کسی غیر محرم دی پے اج تک وہ فاطمہ دے وجود دے نظر یا مصطفیٰ دی پئیے یا مرتضیٰ دی پئیے اکارے آلے طالب علم دا جملہ ضائع نہ کری میدان محشر لگا ہوئے گا آواز آئے گی ولیوں غوثوں کتبوں عبدالو پیروں فقیروں نظریں جھکا لو پل سراتوں محمد دی بیٹی فاطمہ گزرن لگی ہے پھر طالب علم دا جملہ ضائع نہ کری ہے خیف
تو ہے خاتون جنت کی ماں عائشہ، تو ہے دنیا میں تجھ سا کہاں عائشہ، تیری پاکیزگی اور تطہیر کا ہے گواہ خالق دو جہاں عائشہ، کتنا آقا و صدیق میں پیار ہے اسی پیار کی داستان عائشہ، رب نے قرآن میں خود بتایا ہمیں، ہم سبھی مومنوں کی ہے ماں عائشہ، جب موازنہ کر نہیں پھر برابر ترازو رکھنا پے گا، ادھر نبی دی بیٹی ہے ادھر نبی دی بیوی ہے، ایک پاسے جائیں گے تو جنت نہیں لبنی، دونوں دے قدماں میں جانا پے گا، فاطمہ دا بھی نوکر بننا پے گا، عائشہ دا بھی نوکر بننا پے گا، مقابلہ کرنا ہی دوست فاطمہ جدے تے حیا ناز کرے، جدے تے شرم ناز کرے، حضور نے کہا فاطمہ تو چند نہیں دیکھیا؟ سبحان اللہ کہہ دو، نہیں ابا جی میں چند نہیں دیکھیا، کیوں فاطمہ؟ سارے نے دیکھیا تو نہیں دیکھیا؟ ابا جی اور بھی لوکی چھت تے چڑھ کے نہ چند دیکھتے پیسہ تے میں تاں چھت تے نہیں گئی کہ کتے فاطمہ دیا نظراں غیراں نال ٹکرا نہ جان، او دا مقابلہ کرنا ہے، اسی چند دیکھتے ہیں جی، مولانا ایک جملہ دیر لگا کیتے دی گل دیر لگا، یا اللہ سارے چند انج ویکھدے ہیں، تسی بھی انج دیکھدے ہو، عبدالخبیر آزاد صاحب بھی انج دیکھدے ہیں، شہاب الدین پوپل زئی صاحب بھی انج دیکھدے ہیں، سارے انج دیکھدے ہیں، یا اللہ کوئی ایسا بھی ہے سارے ہی تے چند انج دیکھدے ہیں، کوئی ایسا بھی ہے جن نے چند انج ویکھے ہوئے، بولو یار میں بندہ دس کے جاواں گا، یا اللہ کوئی ایسا بھی ہے سارے چند انج ویکھ دے انہیں انج ویکھے ہوئے، اللہ نے فرمایا ہے، یا اللہ کون ہے؟ اللہ فرماندے ذرا ہجرت والی رات ویکھ، غارے تے صدیق دی چولی ہے تے پھر سر نبوت دا ہے تے چن آمن دا ہے، بولو یار بلند آواز نال، سارے چن انج ویکھ دے، صدیق تیری عظمت نو سلام، صدیق تیرے مقام نو سلام، میں رمضان دا چند ویکھا تے نظراں اٹھا کے، میں عید دا چند ویکھا تے نظراں اٹھا کے، صدیق تیری صداقت نو سلام کرا تو آمن دا چند ویکھتا ہے نظراں جھکا کے، آئے سارے نظراں اٹھا کے، صدیق نظراں جھکا کے، صدیق دعا منگی سی نا، یا اللہ کوئی ایسا ویلا لیا میں ہوا میرا محبوب ہے، چہرہ مصطفیٰ دا ہوئے اک صدیق دی، یا میں ہوا یا محبوب ہوئے، یا میں ہوا یا محبوب ہوئے، میں نے جو لگتا ہے رب کیا ہوئے گا، اے ویلا نہیں آنا کہ تو ہوئے صدیق ہوئے تے میں نہ ہوا، بولو یار بلند آواز نال، اللہ فرماندا میں تے پہلے موجود ہاں نا، یہ کیوں ہو سکتا ہے صدیق تو ہوئے تیرا محبوب ہوئے تے میں نہ ہوا، محبوب دین والا تے میں ہاں نا، اچھا بھی ٹاڈی کسی نال یاری لگ جائے ٹاڈا کوئی محبوب بن جائے، تسی چاہو گے کوئی کسی اور دا محبوب بن جائے، اسی تے اپنا محبوب کسی نو نہیں دیندے، اسی تے ایزی لوڈ منگن والے بھی کسی نو نہیں دیندے، اسی تے اپنا محبوب کسی نو نہیں دیندے، اے رب دی کرم نوازی نہیں، رب نے اپنا محبوب سانو دے دیتا ہے، تے پھر جے محبوب ول ویکھنا ہی پھر زلفاں تو لے کے قدمہ تک آمنہ دا در یتیم سراپا یتا نظر آتا ہے، سبحان اللہ کہتے ہو، جے پسینے والا آئیں گا نا تے پسینے دیاں خوشبوواں صحابہ کہندے ہیں سانو پوچھنا نہیں سی پیندا آمنہ دا در یتیم کنہ گلیاں چوں لنگدا جا رہا ہے، محبوب دے پسینے دیاں خوشبوواں دسدیاں سن کہ آمنہ دا در یتیم انہاں گلیاں چوں لنگدا جا رہا ہے، ایک شعر آ گیا ایتھے، انہیں سبحان اللہ پوری ہونی چاہیے، ہے نظر میں جمال حبیب خدا ان کے تصویر سینے میں موجود ہے، جس نے آ کر کلام الہی دیا وہ محمد مدینے میں موجود ہے، پھول کھلتے ہیں پر
کے صلی علی جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جو نبی کے پسینے میں موجود ہے۔ کتوں آنیاں نے خوشبواں، کتوں آنیاں نے برکتاں، کچھ برکتاں اوتھے آئیاں نے جدوں آمنہ دا در یتیم حلیمہ دے خیمے چ آیا تے برکتاں آئیاں، آمنہ دا در یتیم شیمہ دی گود دے اندر آیا تے برکتاں آئیاں، آمنہ دی گود دے اندر آیا تے برکتاں آئیاں، صدیق دی گود دے اندر آیا تے برکتاں آئیاں۔ پھر ویکھنا طالب علم دا جملہ، لوگ کہندے نے 5 نہیں مندے، لوگ کہندے اے 5 نہیں مندے، میں کہ اسی مندے اور منواندے بھی ہاں، اسی مندے بھی ہاں تے منواندے بھی ہاں۔ میں کہ تو 5 کیوں میں ماندا ہے؟ کہندا مولوی صاحب تانوں نہیں پتا نبی دی چادر سی، توجہ دے طالب علم، نبی دی چادر سی، نیچے حسن حسین فاطمہ علی تے حضور، کنے ہو گئے؟ بولو 5۔ چادر تھلے کنے ہو گئے؟ 5۔ علی کون ہے؟ دماد مصطفیٰ۔ حضور کون سن؟ سسر علی دے، غلط نہیں کہہ رہا؟ ہر سسر نو اپنے دماد دی فکر ہوندی ہے۔ بولو میں کہ جملہ دینا چاہ رہا ہوں، ہر سسر نو اپنے دماد دی فکر ہوندی ہے، ہر سسر نو اپنے دماد دی فکر ہوندی ہے۔ نبی دی چادر دے نیچے علی دماد مصطفیٰ تے مقام قباء تے ویکھ جس ویلے لوکاں نے آ کے پہلا مصافہ صدیق نو کیتا، دوسرا مصطفیٰ نو کیتا، تے صدیق سمجھ گئے کہ مینوں کچھ اور ہی سمجھی جاندے، تے صدیق اٹھے تے چادر اٹھائی تے محبوب تے سایہ کر دیتا۔ میں کہا جے چادر والی آنا ہی نہ پہ طالب علم دا جملہ ضائع نہ کری۔ ہر سسر نو اپنے دماغ دی فکر ہوندی ہے۔ مصطفیٰ دی چادر علی دے سر تے، علی دماد مصطفیٰ، صدیق دی چادر مصطفیٰ دے سر تے، مصطفیٰ صدیق دا دماد ہے۔ اگر نبی دی بیٹی علی دے کر رہے نا تے صدیق دی بیٹی مصطفیٰ دے کر رہے، اے چادر تے مندہ ہے، اسی بھی مندے ہو، تسی بھی مندے ہو۔ میں 5 والی چادر بھی مانتا ہوں تے میں 1 والی بھی چادر مانتا ہوں۔ ہجرت والی رات حضور نے فرمایا علی اے چادر لے کے سو جا تے صبح اٹھنا ہی۔ لو جی جتنا ٹائم کاری صاحب نے مجھے دیتا سی تو صرف 1.25 گھنٹے رہ گئے، سبحان اللہ کہہ دیو، صرف چند منٹ میں برداشت کرنا ہے، عقیدے دی گل۔ حضور نے فرمایا علی اے چادر لے لا تے صبح، بولو صبح اٹھنا ہے، پریشان تو نہیں ہوئے کرتا، صبح بولو صبح۔ حضرت علی تے نبوت والی چادر آئی، صبح علی اٹھے، چادر اتر گئی یا رہ گئی؟ بولو سارے بولنا بلند آواز نال۔ رات علی تے سی، صبح اتر گئی۔ ایک رات واسطے نبی دی چادر علی تے آئے تے علی شان والا۔ میرا عقیدہ تے میرا ایمان ہے، میرے اکابر علماء حق دا ایمان تے عقیدہ ہے۔ ایک رات واسطے نبی دی چادر علی تے آئے علی شان والا تے جیرا معاویہ حلے بھی مصطفیٰ دی چادر بیچے، سبحان بولو یار بلاندا، او بھی شان والا۔ جیرے نبی دی چادر نیچے آئے او بھی شان والے، جنہ دی چادر نیچے نبی آیا او بھی شان والا، جنہاں نو نبی نے اٹھایا او بھی شان والے، جن نے نبی نو اٹھایا او بھی شان والا۔ اسی 5 نو مانتے ہیں، مولانا اجازت ہوئے نا تھرمامیٹر ہو رہا ہے، نہیں سبحان اللہ کہہ رہے، سبحان اللہ اچھی بنتی ہے یار۔ آج میں انشاءاللہ فیصل ولاز والے دے عقیدہ بنا کے جانا کہ ایویں لوگ کہندے سن نہیں 5 مانتے، ہے تے مانتے پے نے، اے من گئے نے۔ اور انشاءاللہ قیامت دا دن ہوئے گا، اسی جس ویلے میدان محشر وچ جاواں گے جتھے صدیق ساڈا استقبال کرن واسطے آئے گا، اوتھے امام حسین بھی ساڈا استقبال کرے گا انشاءاللہ۔ اور اسانو ایمان تے ساڈا عقیدہ ہے، حضور خود فرمان گے صدیق اے فیصل ولاز والےاں نو بھی حوض کوثر دا 1 پیالہ پلاندا جا، پلاندا جا۔ انہاں نے بھی فیصل ولاز دی مسجد چ بیٹھ کے میرے یاراں دا ذکر سن کے اچھی سبحان اللہ کہی، سبحان اللہ۔ نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے،
ضروری کون ہے؟ اللہ فرماندن وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ جے ایمان لے کے آنے جو لے کے آئی پھر جو میرے مصطفیٰ دے یار لے کے آئے، مصطفیٰ دے جانسار لے کے آئے، مصطفیٰ دے غمخار لے کے آئے، مصطفیٰ دے غبدار لے کے آئے، مصطفیٰ دی اہل بیت لے کے آئے، نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے، کل حشر نو بخشش لئی سرکار ضروری نے۔ مولانا شیر ادا ہے کیا؟ زندگی رہی تو پھر انشاءاللہ پڑھا گے، کیونکہ میں سبحان اللہ تے چلنا مولوی نہیں ہوں۔ تینوں جنی دیر تک میری سبحان اللہ دے برابر شیر نہ ہے، میں انہاں مولویاں جو نہیں ہوں، تسی وہ مولوی تکے ہونے نے جنہاں وال چند نوٹ آن لگ جانا، ایک ہی شیر تنوں ایسا لمبا کر دینے کہ فجر دی اذاناں ہو جاتی ہیں۔ میں انہاں دے چلن والا مولوی نہیں ہوں، میں سبحان اللہ دے چلن والا۔ سبحان اللہ۔ کل حشر نو بخشش لئی سرکار ضروری نے، کل حشر نو بخشش لئی سرکار ضروری نے، جنت جے تو جانا ہے خوب رکھ لے پنج تن دی، خوب رکھ لے پنج تن دی، خوب رکھ لے پنج تن دی، پنجانو جے مندا اے، پنجانو جے مندا اے، پہلے چار ضروری نے، پنجانو جے مندا اے۔ ایک تسبیح ہوئے نا دانے والے، ذرا مینوں دیو، میں مثال دینا چاہ رہا ہوں، میں واپس کر دیاں گا۔ سبحان اللہ کہہ دیو۔ پیر صاحب کہیں اے تسبیح لے لا تے وظیفہ کرنا ہی، یا اللہ یا اللہ یا اللہ ساری تسبیح تے پڑھنا ہے، تو ہن بندہ آگے کر بہ جائے کہ میں وظیفہ تے کرنا ہی ہے نا، میں ایک پہلا بھی چھڑ دینا، میں اگلا دانا بھی چھڑ دینا، میں تیسرا بھی چھڑ دینا، چوتھے تو شروع کر لینا۔ بولو یار بلند آواز نال۔ کوئی بندہ کہے میں تسبیح لے کے بہ گیا، پہلا بھی چھڑ دیتا، دوجا بھی چھڑ دینا، تیسرا بھی چھڑ دینا، چوتھے تو شروع کر لینا، ایمان دا انہاں دسنا وظیفہ مکمل ہو جائے گا؟ بولو نہیں نہ ہونا، پھر مننا پے گا۔ جس طرح تسبیح دے پہلے 3 دانے چھڑ کے وظیفہ نامکمل، اسی طرح مصطفیٰ دے پہلے 3 یار چھڑ کے جے چوتھے والائیں گا تو ایمان نامکمل۔ مننا پے گا۔ اے جڑا ہے نا اینو کہندے نے امام تسبیح دا، اچھا اینو تسبیح دا امام کہندے، تے ساڈا عقیدہ ہے کہ جڑا امام دے نال ہے نا جنی دیر تک اوتھوں نہ شروع کریے تے وظیفہ مکمل نہیں ہوندا۔ بولو یار بلند آواز نال عقیدہ دے کے جا رہے ہو، او یہ تے تسبیح دا امام ہے تے ساڈا عقیدہ ہے جڑا امام دے نال ہے اونوں مننا ضروری ہے، او جڑا دو جہاناں دا امام ہے جڑا او دے نال ہن ستا پیا ہے اونوں مننا ضروری ہے۔ جس طرح انہوں مننا ضروری ہے اسی طرح انہوں مننا ضروری ہے۔ ایک گل یاد رکھنا اکھاڑے والیا، تیریاں نمازاں تے تینوں مان ہوئے گا، تیرے سجدیاں تے تینوں مان ہوئے گا، تیرے رکوع تے قیام تے تینوں مان ہوئے گا۔ ہمارے دامن میں کچھ نہیں ہے، جو ہے تو آقا ہے عشق تیرا، اسی لیے تو غلام تیرے تیرے ہی در پر جھکے ہوئے ہیں۔ یا رسول اللہ ساڈیاں نمازاں اس قابل نہیں ہے کہ سانو جنت وچ لے جان، اگر سانو کسے جنت وچ لے کے جانا ہے یا محبت مصطفیٰ ہے، یا محبت صحابہ ہے، یا محبت اہل بیت ہے۔ آج اس مسجد کے اندر عہد کر کے اٹھو، جتنی گزر گئی اور جتنی رہ گئی یا اللہ اسی تیرے محبوب دے یاراں دا اور تیرے محبوب دی اہل بیت دا ذکر کر کے گزاریں گے۔ وسعت دل تو بہت ہے، وسعت صحرا کم ہے، اسی لیے مجھ کو تڑپنے کی تمنا کم ہے، اب جس کے دل میں آئے وہی پائے روشنی، ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا۔ وآخر دعوانا ان الحمدللہ۔